جی السلام علیکم دوستو۔ جی دوستو، اللہ پاک تہانوں اپنی پناہ چ رکھے۔ تے اج گل کردے آں نویں ٹاپک تے۔ بھئی سیانیاں دی مثال اے کہ ماں پہ بیٹی اور باپ پہ چھوہرا، بہتا نہیں تے تھوڑا تھوڑا۔ تے نالے گل کراں گے کہ جو کرو گے سو بھرو گے، کہ جیسا کرو گے اوہ تہاڈے اگے اوسے طرح ہی آئے گا۔ اس متعلق گل کردے آں۔ تے اج دی گل ہے وے بھئی کوئی وکیل بندہ تے اپنے محلے دے وچ اک بہت ہی عزت دار شخص نوں بلاندا اے تے اوہنوں بلا کے تے سائیڈ تے اک گل کردا اے۔ تے اوہ بندہ پچھدا بھئی یار، خیر تے ہے وے، بھئی توں مینوں علیحدہ کر کے بلایا، مینوں علیحدہ کر کے تے گل کر رہیا ایں، خیر تے ہے وے؟ اوہ آہندا، بھا، گل ایہہ وے کہ میں تینوں کجھ دسنا چاہنا واں، شاید تیرے علم چ ہے وے یا نہیں ہے۔ اوہنے جی دسو۔ اوہنے، تیری بیٹی جیہڑی اے، جیہڑی یونیورسٹی جاندی، جیہڑے کالج جاندی اے، اوتھوں دے جیہڑی بس لگی ہوئی، اوہ بس دے ڈرائیور نال کل اوہنے نکاح کر لیا اے۔ کی تینوں پتہ اے؟ اوہ کہندا بھئی ایہہ نہیں ہو سکدا، ایہہ میری بیٹی انج نہیں کر سکدی۔ کہندا اے، وکیل اگوں کہندا کہ یار، ساڈا سارا دن ایہو کم اے، میں اپنے اکھاں نال ویکھیا اے تیری بیٹی نوں اوتھوں نکلدیاں اوہدے نال۔ اوہنے اچھا، بڑا پریشان ہو جاندا اے تے جاندا اے گھر۔ گھر جاندا اے تے اوہدی بیٹی ہی اوہدے متھے لگدی تے اوہ آواز دیندا آپدی بیگم نوں، یعنی کہ کڑی دی ماں نوں، تے اوہ کہندی کہ اوہ گھر نہیں گئی، اوہ کسے کم دے سلسلے باہر گئی اے۔ اوہ آہندا، اچھا۔ چلو، بیٹی نال گل کرنا شروع کر دیندا اے۔ بڑے دکھ نال گل کردا اے کہ بیٹا، کدی دیکھیا ای کہ دھیاں نے پیو دے جنازے نوں کندھا دتا اے؟ یا اوہدا میت ویکھی ہووے کہ اچانک ہی بیٹی دی وجہ توں؟ اوہنے ہے، نہیں ابا جی۔ اوہنے، بیٹا، میری کوئی پرورش دے وچ کمی رہ گئی سی؟ اوہنے ہے جی نہیں۔ اوہنے فیر اس طرح اوہنوں بٹھا کے بڑے تحمل نال، بڑے اطمینان نال، بڑے حوصلے نال اوہدے نال گل کردا بھئی پتر، توں نکاح کتے کیتا اے؟ اگوں کڑی دے بیان نیں کہ اوہ آہندی، چلو چنگا ہویا اے، تہانوں آپے ہی پتہ لگ گیا، مینوں دسنا نہیں پیا۔ بجائے شرمسار ہون دے، بجائے اپنی غلطی تے اعتراف کرن دے، الٹا کی کہہ رہی اے کہ چنگا ہویا، تینوں خود پتہ لگ گیا۔ ہن پیو کہندا اے کہ بیٹا دیکھ، توں بڑا وڈا غلط فیصلہ کیتا اے، میری عزت جیہڑی اے، اوہ جیہڑی توں خراب کر دتی۔ میں محلے چ کسے نوں منہ وکھان دے قابل نہیں رہواں گا، تے تیری مہربانی، ایہہ فیصلہ ہالے وی بدل لے۔ اگوں کڑی کہندی اے، جدوں عشق جیہڑا اے نا سر تے چڑھیا ہووے، کہندی کہ نہیں، میں تہانوں تے چھڈ سکنی آں، پر میں اوہنوں نہیں چھڈ سکدی، میرا اوہدے نال نکاح ہو گیا اے۔ اوہنے، بیٹا، تیرے چاچے دے بیٹے نال تیری منگنی ہوئی اے، کجھ دناں نوں اسیں دن پانے نیں، شادی دی تاریخ پکی کرنی اے، تے توں، میں کی اوہناں نوں دساں گا، کی عزت رہ جائے گی میری؟ اگوں کڑی کہندی، جی تہاڈیاں تسیں جانو۔ تے اوہ آہندا، فیر بیٹا ایتھوں چلی جا۔ اوہ آہندی، میں اپنی ماں نوں مل کے چلی جاواں گی۔ اوہنے آکھیا، جیہو جیہی توں کر دتی نا، اوہ شاید برداشت نہ کر سکے، تے توں اوہدے آن توں پہلے ہی چلی جا۔ تے اج توں اسیں تیرے واسطے مر گئے تے توں ساڈے لئی مر گئی۔ تے اج توں ایہہ گھر وی تیرے واسطے بند ہو گیا۔ اوہ کہندی، ٹھیک اے، میں چلی آں، رکھو تسیں آپدا گھر۔ اوسے ٹائم ہی آپدے باپ دے کول ہی فون کردی اے اس لڑکے نوں، ڈرائیور نوں، کہندی کہ اج ہی میں آ رہی آں اپنے گھر، یعنی کہ تیرے کول۔ اوہ اگوں پچھدا اے کہ ایہہ کس طرح ہویا اے؟ اگوں دسدی کہ میں بھئی آ کے ساری گل تیرے نال کردی آں۔ چلی جاندی اے۔ تے کوئی سال، 1.5 سال بعد، 2 سالاں بعد، جس محلے چ، جس علاقے چ، جس شہر چ اوہدا گھر ہوندا اے، وکیل دا اودھر کوئی کیس وغیرہ یا کسے اپنے، جیہڑا اوندا کسٹمر اے، اوہنوں ملن جا رہیا ہوندا اے، تے اچانک اوہدی نظر پیندی تے اوسے لڑکی تے نظر پیندی اے۔ تے اوہ کی دیکھدا کہ دعا منگ رہی تے نالے رو رہی اے۔ باری تھانی اوہدی نظر پیندی تے دیکھدا کی اے کہ نالے دعا منگ رہی پئی تے نالے رو رہی اے۔ تے سوچدا اے کہ لڑکی تے اوہی اے، تے مینوں لگدا اے کہ ایہنے جیہڑا نا منڈا ایہنوں دھوکا دے گیا اے تے ہن کلی پھسی پئی اے تے ہن گھر وی میرا شرمندگی نال نہیں جاندی پئی۔ باقی آہندا، چلو پچھدے آں۔ جاندا، جا کے سلام دعا کردا اے تے اوہنوں کہندا وی بیٹا، مینوں سیانیا ای؟ اوہنے، ہاں جی، میں سیان لیا تینوں۔ تے اوہنے، تیرے نال بہت ہی غلط ہویا اے کہ تیرے نال جیہڑی اے نا بے وفائی ہوئی اے، تے نہ رو پتر۔ اوہ کہندی کہ نہیں، میں اس وجہ توں نہیں رو رہی تے نہ ہی میرے نال بے وفائی ہوئی اے، میرے کول رب دا دتا سارا کچھ اے تے میں خوشحال ہاں۔ لیکن اوہنے آکھیا، فیر پتر رونی کیوں پئی ایں؟ اوہنے آکھیا، رونی میں اس پاروں پئی ہاں کہ میں اپنے خاوند نوں جد نماز پڑھدا اے تے اس توں بعد جدوں دعا کردا اے، اوہ دعا رو رو کے کردا اے تے اوہ جیہڑی دعا کردا نا، اوہ دعا نے مینوں جھنجھوڑ دتا۔ اوہ دعا جیہڑی اے نا، اوہ نہیں مینوں جیہڑی سکون لین دیندی۔ اوہنے آکھیا بھئی اوہ کیہڑی دعا کردا اے؟ اوہنے آکھیا وی اوہ اکو ہی دعا کردا اے ہر نماز دے نال، تے رو رو کے کردا اے کہ یا اللہ پاک، میری بیٹی جیہڑی اے، جیہڑی توں مینوں بیٹی عطا کیتی اے، اوہ اپنی ماں تے نہ جاوے۔ تے اوہنے آکھیا جد میں اک دن ایہہ سنیا اے کہ اوہ دعا کردی اے، اوہ دعا ایہہ کردا اے، تے میں اودوں دی پچھتا رہی ہاں کہ میں اپنے ماں باپ نال کی کر بیٹھی ہاں۔ میں پچھاں گھر وی نہیں جا سکدی، کیہڑے منہ نال جاواں؟ تے اوہ میرا شوہر ایہو دعا کردا اے کہ اللہ پاک، میری بیٹی جیہڑی اپنی ماں تے نہ جاوے، اگر اوہنے وی ایہو کم کیتا تے میں تے جیندیاں جی مر جاواں گا، میں تے کسے نوں منہ وکھان دے قابل نہیں رہواں گا۔ تے ایہہ سی اج the message. تے سمجھ گئے ہووگے کہ گل کدھر جا رہی اے۔ اوہنے ہے جیسی کرنی ویسی بھرنی۔ کہ مت سوچو کہ اگر اج تسی کسے دی بیٹی نوں بھجا کے جا رہے تے کل نوں تہاڈے نال ایہہ نہ ہوئے گا۔ ایہہ کدے وی نہیں ہو سکدا کہ اج کسے دی بھین نال تسی غلط رویہ کردے تے تہاڈے نال نہ ہووے، ایہہ ہو ہی نہیں سکدا۔ اوہنے آکھیا جو بیجنا جے اوہی تسی کٹنا اے۔ تے ایہہ سی میرا اج the message. تے ایہو جیہی ویڈیو مزید دیکھن واسطے میرے چینل بیتیاں رتاں نال جڑے رہو۔ تے ملدے آں نیکسٹ ویڈیو چ۔ تے تد واسطے مینوں دیو اجازت، اللہ نگہبان، پاکستان زندہ باد۔